بسم اللہ الرحمن الرحیم۔ عرصہ دراز توں بعد میرا بڑا پیارا تے موٹا شاگرد چوڑ پروانہ توں طاہر عباس میرے کول اج تشریف لائے ہن۔ انہاں دی فرمائش تے دو ترے دوہڑے سارے احباب دی نذر ہن کہ کسے وسدے وقت دی کائی وی گل جداں ذہن لطیف تے آئی اے، اوداں سونہہ رب دی میں اکھیاں نوں چپ ترلیاں نال کرائی اے۔ اور دل کملے نوں مڑ بہوں اوکھی ایہہ آکھ کے چپ کروائی اے، جیندی ڈاڈھیاں نال پریت ہووے، انہاں سکھ دی کدن نبھائی اے۔